لو جی، ایہہ ماشاءاللہ گنڈا جے تے ایہہ تیار ہو گئی اے۔ جے تے پٹ لئیے جلدی جلدی، فیر گھر لے جائیے، گھر جا بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی سجناں، ساتھیاں نوں، دوستاں نوں، ویراں نوں، بھراواں نوں، میرے چاہن آلیاں نوں۔ تے امید کرنے آں سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال، الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ تے اج دا ولاگ کرنے آں جی سٹارٹ۔ تے اج دے ولاگ دے وچ بہت زیادہ مزہ آن والا اے انشاءاللہ۔ تے جلدی جلدی ساڈے چینل نوں سبسکرائب کر لو، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ ایہہ ساڈی ریکویسٹ اے تہاڈے اگے، اپنے سجناں ساتھیاں اگے، دوستاں اگے۔ تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو کہ جیہڑی وی ساڈی نویں ویڈیو آئے، اوہ تہاڈے تک ضرور پہنچے۔ ٹھیک اے دوستو، تے ویڈیو مکمل ویکھنی اے، انشاءاللہ مزہ آئے گا۔ تے اج اسیں نا آئے آں اپنیاں پیلیاں دے وچ، تے ماشاءاللہ کنکاں، گندم ہن ماشاءاللہ جیہڑی اے نا پکی ہوئی اے فصل تے تیار اے بالکل۔ تے اتوں اللہ تعالیٰ نے پہاڑی ہی بارش، تے بارش دی وجہ نال ہن 2-3 دن لگنے نیں کہ واڈیاں جیہڑیاں نیں اوہ سٹارٹ ہو جانیاں نیں فیر، تے انشاءاللہ گندم جیہڑیاں نیں اوہ آ جانی اے جناب گھر۔ ماشاءاللہ فصلاں ہن تیار نیں اللہ دی مہربانی دے نال۔ تے سجنو، اسیں ڈیرے آئے آں، کم ایہہ سی سانوں اج کہ اسیں اپنا لسن جیہڑا نا لایا دا اپنے ہتھاں نال، ماشاءاللہ اوہ ہو گیا تیار۔ تے تیار ہو گیا تے اج اوہ جناب اسیں فصل جیہڑی اے نا اوہ پٹ لینی اے، یعنی کہ زمین توں، زمین دے وچ اوہدا پھل لگا ہوندا اے لسن نوں، تے اوہ انشاءاللہ تہانوں دسنے آں پٹ کے کہ ایس طرح اسیں پٹنی اے۔ بارش دی وجہ نال زمین ہو گئی دی اے نرم، تے ہن ہتھاں نال ہی پٹیا جانا ماشاءاللہ بڑی آسانی دے نال۔ تے انشاءاللہ اوہ تہاڈے نال شیئر کراں گے ضرور، تے تہاڈے سامنے پٹاں گے پریکٹیکلی، یعنی کہ کر کے تہانوں وکھانے آں انشاءاللہ۔ تے سجنو، تسیں ساڈے نال رہنا اے، تہاڈی تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ ٹھیک اے دوستو، تے چلیے جناب تھوم دے وچ، تے تھوم وکھائیے تہانوں، تے نالے جناب تھوم نوں پٹیے۔ تے چلو جناب تھوم وکھائیے تہانوں۔ تے ایہہ گندم جے جناب، تے ہن جا رہے آں اسیں تھوم دے کول، اپنے لسن دے کول، جتھے اسیں اپنا لسن لایا دا اے۔ ٹھیک اے، تے ایہہ جناب گندم ماشاءاللہ تیار اے، تے اللہ دا شکر اے کہ گندم بارش دی وجہ نال نا، یعنی کہ زیادہ متاثر نہیں ہوئی، ڈگی نہیں، لمے نہیں پئی، لیٹی نہیں، تے بچ گئی اے۔ اللہ تعالیٰ نے یعنی کہ اپنی رحمت دی بارش ہی برسائی اے کہ نقصان نہیں ہویا، اللہ دا شکر اے، الحمدللہ۔ باقی ہن چلیے اپنے لسن دی طرف، تے اوہ تہانوں وکھائیے تے نالے پٹیے۔ ٹھیک اے دوستو، چلو جی۔ تے ایہہ لگے ہن اسیں جناب، ایہہ تھوم ساڈا جیہڑا نا، ایہہ فصل پک گئی اے یعنی کہ، تے ہن جناب ایہنوں پٹنا اے، تے پٹ کے تے فیر ایہنوں سارا سال یعنی کہ سٹور کر کے تے استعمال کردیاں رہنا، اسیں کھاندیاں رہنا۔ ہن جناب لسن پٹ لئیے اپنا، ایہہ ساڈا تھوم اے ماشاءاللہ۔ تے ایہہ جناب بارش ہوئی سی نا جیہڑی بہت زبردست، اوہدی وجہ نال ایہہ نا لیٹ گیا دا سارا۔ تے اونج فصل ہن تیار اے ماشاءاللہ۔ تے ہن جناب ایہہ لسن دا جیہڑا نا فصل، ایہہ اسیں ہن پٹنی اے۔ بسم اللہ دی برکت۔ لو جی، ایہہ ماشاءاللہ گنڈا جے تے ایہہ تیار ہو گئی اے جی فصل ہن ماشاءاللہ۔ ایہہ کٹ لینا اے، یعنی کہ تنا علیحدہ کر لینا اے تے ایہہ گنڈا جیہڑا نا علیحدہ کر لینا اے تے ایہہ سٹور کر لینا اے۔ پورا سال ایہنوں اسیں استعمال کرنا اے۔ دیسی تھوم گھر دا، آپ ہتھیں لایا دا تے جناب مزیدار کم اے۔ تے لو ہن لسن جیہڑا نوں اسیں پٹ لئیے۔ لو جی، ایہہ لسن ماشاءاللہ اسیں، ایہہ نرم ہی اے زمین، اوہدی وجہ نال ایہہ جلدی پٹیا جانا اے تے کم جیہڑا نا جلدی ختم ہو جانا اے، کیونکہ بارش ہوئی دی اے تے مٹی بڑی نرم اے۔ تے بڑی آسانی نال جناب ایہہ پٹیا جا رہیا۔ ایہہ ویکھو دوستو، ایہہ تھوم جناب، لہسن، پنجابی چ تھوم کہندے نیں ایہنوں۔ تے ایہہ جناب اسیں پٹ لیا، یعنی کہ پٹن ڈئے آں اجے۔ تے پٹ لئیے جلدی جلدی، فیر گھر لے جائیے، گھر جا کے تے ایہنوں کٹ لینے آں، کیونکہ دھپ بڑی چڑھ گئی اے تے دھپ دی وجہ نال نا فیر گرمی وی لگنی اے تے کم ہو جانا مشکل۔ تے اس واسطے ایہنوں لے جانے آں پٹ کے گھر، اوتھے جا کے سکون نال بہہ کے تے علیحدہ علیحدہ کر لینے آں۔ ایہدا تنا علیحدہ کر لینے آں تے جیہڑا تھلے ایہدا گنڈھا بنیا دا نا، اوہ علیحدہ کر لینے آں جی۔ ٹھیک اے دوستو۔ ایہہ جی ماشاءاللہ تھوم، کیا بات۔ اللہ دوستو، ایہہ جی تھوم۔ اوئے دوستو، تھوم پٹ لیا اسیں، ہن لے جائیے ایہنوں گھر۔ تے گھر جا کے ایہدا تنا علیحدہ کرنے آں تے تھلڑا حصہ علیحدہ کرنے آں تے فیر ایہنوں سٹور کر داں گے تے پورا سال کھا لاں گے۔ تے ایہہ جناب تھوم اسیں پٹ لیا تے ہن جناب ایہنوں اپنا چادر چ پا کے بنھ کے تے لے جائیے پنڈ بنھ کے گھر تے اوتھے جا کے وڈھدے رہاں گے۔ ایتھے ہن دھپ بڑی اے، گرمی بڑی اے۔ تے چلیے جناب گھر تھوم نوں لے کے اپنے نوں۔ ٹھیک اے دوستو۔ لو وی دوستو، اج فیر تہانوں اک گل سناندے آں ایہدے نال ای، کیونکہ اج دے ولاگ دے وچ نا اسیں تھوم پٹیا، گھر وی لے آندا ماشاءاللہ۔ تے تھوم جیہڑا نا ماشاءاللہ ٹھیک نکلیا، یعنی کہ ہن ساڈے واسطے اوہ کافی اے الحمدللہ۔ پورا سال اوہ کھانا اے اسیں سٹور کر کے ہن۔ تے دوستو، اک گل سناندے آں، اوہدے نال ای اج دا ولاگ اینڈ کرنے آں، کیونکہ باہر وی کافی نھیرا ہو گیا، ٹائم کافی ہو گیا ہن۔ تے اک سی بابا 100 سال دا نا، اوہ گھر بیٹھا دا سی جناب، پوتریاں والا، دوہتریاں والا۔ تے اوہنے نا جناب، اوہدے بیٹے نے روزہ کھولیا، روزہ کھول کے نا اوہنے نال ای سگریٹ لا لیا۔ تے جیہڑے اوہدے پوترے ہن نا بابے دے، اوہناں نے جناب روزہ کھول کے تے وضو وضو کیتا اے کہ نماز پڑھنی اے۔ نماز پڑھن واسطے اوہناں وضو کیتا اے۔ بابے نے کہیا اپنے پتر نوں کہ یار، اوہ بچے وضو کرن ڈئے نیں روزہ کھول کے نماز پڑھن واسطے، توں سگریٹ لا لیا۔ اوہنے کہیا، ابا جی، اپنی تربیت ویکھ لو تے میری تربیت ویکھ لو۔ ٹھیک اے۔ تے اج کل دی حکومت وی انج دی اے ساڈی۔ ٹھیک اے دوستو، تے اج کل حالات وی انج ای نیں تے عوام وی ایس طرح دی اے۔ تے ایہدے نال ای اج دا ولاگ اینڈ کرنے آں۔ امید کرنے آں ضرور پسند آیا ہووے گا۔ کمنٹ کر کے ضرور دسنا، لائک کرنا، شیئر کرنا اپنے دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ ساڈے چینل نوں کرنا سبسکرائب تے بیل آئیکن دے بٹن نوں ضرور دبانا اے، کیونکہ جدوں وی نویں ویڈیو آئے تے تہاڈے تک ضرور پہنچے۔ تے ٹھیک اے فیر، اپنا تے اپنے پیاریاں دا رکھنا خیال بہت زیادہ، ماں باپ دی کرنی اے سیوا، نماز ضرور پڑھنی اے، سانوں وی رکھنا دعاواں چ یاد۔ اگلے ولاگ چ انشاءاللہ ہوئے گی ملاقات، اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے، اللہ حافظ، السلام علیکم۔